ڈاڈیاں کیتیاں مولی خادم دا بوز دل آدمی اوتے اپنے بچاؤ بچا کے گلاں کرنا اوتھے تے گل کوئی نہیں سی کیوں جی اوتھے تے گردن ہے امیر حمزہ لے کے کھڑے دوویں تلواراں لے کے کھڑے آپ نے جدوں آیا نا سامنے اج دا مسئلہ کہندا ہے کہ آپ نوں چاہیے سی کہندا جناب بڑی مہربانی تسی کیوں آئے ہو تانوں نہیں سی آنا چاہیے تانوں پتہ نہیں اسی بڑے مسکین لوگ ہوندے ہیں ساڈے کول تھوڑیاں تلواراں اسی 700 بندے ہیں تسی 3000 آئے کھڑے ہو نا نا امیر حمزہ کی گل کی اللہ تے رسول دا جڑا شعر ہوے گل ہور کرنا تے جڑا غیراں دا غلام ہوے گل ہور کرنا امیر حمزہ گل کی کیتی ایدا ترجمہ کی کیتا آپ نے جدوں ویکھیا نا اس نو سبا نامی سین بے الف عین سبا نامی بندے نو کہ او بھی حضور دے سامنے تے امیر حمزہ تے جان دے سن کیڑے خاندان دا آدمی اللہ اکبر امیر حمزہ تے جان دے سن فرمایا یا ابن مقطعۃ البذور امسس بزر واحد استعمال کیتا حضرت صدیق اکبر میدان حدیبیہ وچ ایتھے امیر حمزہ او دی جمع استعمال کیتی فرمایا اوئے ختنہ کرنے والی دیا پترا اور تو بھی حضور دے سامنے آ کھڑا ان کے آگے